ساڈی ڈھل گئی عمر تاں شینہہ بنیا ایں، میری جوہ دیا نویاں سائیاں۔ ساڈی ڈھل گئی عمر تاں شینہہ بنیا ایں، میری جوہ دیا نویاں سائیاں۔ میری دیگر نال دوپہر تیرے ودے کردن بے تکیائیاں۔ توں قدر الطاف دا کی جانے، تیرے ہوئیاں مگر خدائیاں۔ او سانوں جیندیاں گین اچ رکھیا کر، پچھے یار کریں دل آئیاں۔ عمار بیٹے دا حکم ہے کہ توں عاجز بن، ہمتال نہ بن، سارا ملک تیرا محتاج تاں نہیں۔ اوقات دے مہنے بیلیاں نوں، میرے دیس دا سجن رواج تاں نہیں۔ بختاں دے جھوٹن چار دیہاڑے، نت رانا تیں دا راج تاں نہیں۔ نفرت دے خطبے دے دے کے نویں نسل دا بدل مزاج تاں نہیں۔ میں سنیا، میں جناب، میں دو دوہڑے آخری جی۔ میرے مرشد، میں جناب، میں تعمیل کرنا اپنے بھرا دے حکم دی۔ پیر علی زین بادشاہ، انہاں دی نذر کردا پیاں، بھائی امتیاز دے حکم تے مہر ریاض صاحب واسطے میں اک دوہڑا لکھیا ہی، اوہدی فرمائش کیتی بھائی امتیاز کہ اسی اج وی ریاض دے عاشق ہائیں، متاں سمجھیں جیندیاں تائیں آسے۔ اسی اج وی ریاض دے عاشق ہائیں، متاں سمجھیں جیندیاں تائیں آسے۔ ساڈا ادبی مرشد کامل ہا، اسی لیندے آن دعائیں آسے۔ ساڈا صدر مقام آئی ریاض دا ڈیرہ، ساہ کڈھدے آن اتھائیں آسے۔ اج وستی اوپری دسدی اے، کدی لالہ زار دے سائیں آسے۔ بڑیاں محبتاں جی، بڑی محبت جی، بڑی۔ جی، میں لفظاً چار دے چار اے۔ میری حاضری بارے خیر ہووے ہا، مڑ مڑ کیوں اصرار اے؟ ہکو لفظ الطاف ناراضگی پڑھ کے ہو پئے مجبور تیار اے۔ اے رنج او پون دی دھمکی وی تیرے کول بڑا ہتھیار اے۔ اے رنج او پون دی دھمکی وی تیرے کول بڑا ہتھیار اے۔ بڑی محبت جی، مہربانی جی، مہربانی رانا صاحب، مہربانی جی۔ جی، میں جناب آخری دوہڑا بھئی حتمی طور تے، بھائی قاسم بیٹھے، میری طبیعت، میں ایمان نال گلائی نہیں پیا صاحب۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آئیں۔ اسی ملک دے خاص پرانے ہائیں، تیری واسطے بے شک عام آئیں۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئیں۔ نہیں تے یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام آئیں۔ جی؟ نہیں، نہیں، حکم۔ میں جناب دو دوہڑے جی انہاں بھراواں دے، اگاں معذرت جی کہ الطاف کسے مسما چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی، کسے سیکی نال بھراواں دے، کسے بہہ کے آپ الگ سیکی۔ کسے ہاں دے سیک تے جھٹ دھکیا، کسے ساڑ کے اپنی پگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سگیا، کسے انج بالی سارے جگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سگیا، کسے انج بالی سارے جگ سیکی۔ مرزا احمد، انہاں دا حکم ہے کہ میرا رب الطاف اے قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا اے۔ کدی پیر تے لیکھا کر لیندا اے، کدی حشر دے کارے دے چھڈدا اے۔ زر مال زمین تے بنگلیاں دے، بھاویں ترکے سارے دے چھڈدا اے۔ بھنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نکارے دے چھڈدا اے۔ میں اپنے بھرا عصمت اللہ سگلا صاحب، انہاں دے حکم دی تعمیل کردا پیاں کہ کردار دی فصل دا کن گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف اے رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ بڑیاں محبتاں نیں، بڑیاں محبتاں، بڑی۔ بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدے کوئی غالب میر آئیں۔ ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آئیں۔ جنہاں ونڈیا اے فیض تے دسیا نہیں، اسی او گمنام فقیر آئیں۔ ہک توئیں نہیں منیا کی فرق اے، اسی سائے جئے ملک دے پیر آئیں۔ اے لما ہو جاؤ جی۔ مہربانی جی، محبت جی، مہربانی جی۔ کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پوے آ اجڑ گیاں توں، انہاں فوراً رس کے سر چا لینا مجبور انسان دی بانہہ توں۔ ہک چھل ہنجواں دی باہر آ پونی اکھیاں دے پاک چنہاں توں۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں ہائی نفرت پھٹن دے ناں توں۔